مشقتاں دے نال او دیتا اے پیار تیری کیتی اے سردار جا جو نہ دسی تینو رہن سہن دی تو کریا کر خدمت والدین دی سوچ جدو ہاں سنی سوچ نوں پیچھے لے کے جاواں سوچ جدو ہاتھ نہیں ہلان جو گسے منہ وچ کچھ وی نہیں پان جو گسے سوچ جدو ہاتھ نہیں ہلان جو گسے منہ وچ کچھ وی نہیں پان جو گسے منگن دا والدین کھان جو گسے لوڑ دے ماں دے سہارے لین دی تو کریا کر خدمت والدین دی تیرے لئی ماں تے کدی پسندی رہی ساری رات جاگ کے بلاویں لیندی رہی تیرے لئی ماں تکڑی پھسندی رہی ساری رات جاگ کے بلاویں لیندی رہی آپ گلے پوے تیرو سکے پاؤندی رہی کڑی اونوں ملے نہ سکون لین دی تو کریا کر خدمت والدین دی سونے سونے سی تیری پوشاک تیرے لئی کچھے دے پجامے تے فراک تیرے لئی ودیا تو ودیا خوراک تیرے لئی سن رہی دی تیرے خوش رہن دی تو کریا کر خدمت والدین دی سنیا کر تیرا پوریاں جو تھوڑا تیری آج تیرے ماں پیاں نوں لوڑا تیری کدی اپنے بچپن تے بھی غور کریا کر کدی اپنے ماسی چ بھی دیکھیا کر اور طرح طرح دیا گلا کرن والے آ باپ نے کی کیتا ہے ماں نے میرے واسطے کی کیتا ہے او کار تیرا پوری اج تھوڑا تیری آج تیرے ماپیاں نوں لوڑا تیری انہاں کول ہونیاں نے چھوڑا تیری کڑی آ گئی تیرے کول سکھ لین دی تو کریا کر خدمت والدین دی آ سنی ادب دا تقاضا ہے محبت دا تقاضا پیار دا تقاضا امی ابو دی عزت دا تقاضا کی اے نہ کہا کرنا کہ اے نہ اگے نظراں جھکایا کر تو اکھیاں چ اکھیاں نہ پایا کر تو اچھی بھی نہ بولیا کر چڑ چڑا کے نہ بولیا کر ادب نال بولیا کر پیار نال بولیا کر نظر چھکا کے بولیا کر آئیے میں ایک محدث سیرت نے پڑھیا سننا ذرا دھیان دینا ایک محدث عظیم دی بات کرنا چاہنا ساری زندگی مکان دی چھت تے نہیں چڑھے ذاتی مکان چھت تے نہیں چڑھتے کسی نے سوال کر لیا اے سادے محترم تہاڈا ذاتی مکان کدی مکان دی چھت تے نہیں چڑھیا دیکھیا حضرت جی بھجا کی سنی ترا دھیان دے نال محدث صاحب فرمان لگے او سنی سنی سونے آئے فرمان لگی اللہ والیا تو نہیں جاندا تھلے میری بڈی امی رہندی اے ماں تو اچا ہونا بھی گوارا نہیں کردا کدی عرش والا رب نہ ناراض ہو جائے او گالیاں دین والے آ تانے دین والے آ دھکے دین والے آ تینوں ادب دی گل کرنا چاہنا اے اینا اگے نظر جھکایا کر تو اکھیاں تے اکھیاں نہ پایا کر تو جی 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 کر کے بلایا کر تو عادت بنا ادب نال رہن دی تو کریا کر خدمت والدین دی آئیے میں مشاہدے دی گل کرنا چاہنا میرے علماء اشارہ تائید فرمان گے اینا بزرگاں کول پوچھ لینا میں جو دیکھیا ہے میں دیکھیا کہ جڑے والدین کول رسے رہن گے سکھ چین انہاں کول خوش رہن گے ٹکے ٹکے دیا گلا کرنے او جی لڑائیاں نہیں سن مکدیاں میں دیوار کر کے ماں نو علیحدہ کر چھڑیا بڑا سکون اے توقع دسے گا نا اللہ اللہ حضرات رات یار نہ سنیے جڑے والدین کول رسے رہن گے سکھ چین اولاں کول خوشے رہن گے وچ او جہنم دے جسے رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی تو کریا کر خدمت والدین دی ماپے جی نے راز نے منا لے دوستا جفیاں پیار نال پال دوستا ماپے جی ناراض نے منا لا دوستا جفیاں پیار نال پال دوستا جنتا چ کوٹھیاں بنا لا دوستا جگہ کیو دوستا ہمیشہ رہن دی تو کریا کر خدمت والدین دی آ لوگ ترا دھیان نہ سننا اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب